السلام علیکم، کی حال ہے ملاں آلیو؟ ٹھیک ہو؟ میں سرمد بھٹی، تسی ویکھ رہے ہو سرمد بھٹی آفیشل۔ اچھا ملاں آلیو، اج فیر ساڈے نال مغل صاحب نیں۔ مغل صاحب نال سلام دعا کرنے آں۔ ہاں جی مغل صاحب، کی حال جے؟ شکر الحمدللہ بٹ صاحب، تسی سناؤ، طبیعت ٹھیک ہے؟ کرم اللہ پاک دا۔ اچھا مغل صاحب، تہاڈے کول میں اک سوال پچھنا وا، اگر تسی سانوں اپنا ٹائم، تہاڈا اسی شکر گزار ہاں، تسی سانوں اپنا ٹائم قیمتی دتا ہے۔ مغل صاحب، میں تہاڈے کول ایہہ پچھنا چاہندا سی، ایہہ جیہڑی القلم اکیڈمی ہے، القلم اکیڈمی کدوں توں شروع ہوئی سی؟ ایہہ ماشاءاللہ ایہنوں القلم اکیڈمی نوں کوئی 2016 دا اپنا ہویا شروع۔ اچھا۔ تے ماشاءاللہ کافی بہت زیادہ محنت کیتی ہے ایہناں نے ماشاءاللہ۔ تے 2016، 17، 18، 19، 20، 21، ماشاءاللہ ہن 22 چل رہیا۔ القلم اکیڈمی والے دی ماشاءاللہ پوزیشن وی آئی ہے۔ تے ماشاءاللہ بہت اچھی، ہر سال ڈیلی بیسس تے اپنا پوزیشن آ رہی ہے۔ دوسرا اوہناں دی کوئی بچہ فیل نہیں ہوندا ہے، نہ سپلی آندی ہے۔ ماشاءاللہ، ایہہ بڑی اچھی۔ بڑی ہیوی کراندے نیں۔ ماشاءاللہ، اوہ ٹیچر بڑے کوالیفائی ہیگے نیں، اوہ MBBS دے اپنا ٹیچر ہیگے نیں، اوہ ایم ایڈ اچھے اپنا سپیشل جیہڑے ہیگے نا ٹیچر، اپنا لیکچرر۔ سپیشلسٹ۔ ہاں، سپیشل جیویں میتھ دا کوئی ہو گیا، اوہدے واسطے میتھ دے ہیگے نیں، اوہ ماشاءاللہ ڈبل میتھ کیتے ہوئے نیں جنہاں نے، ایہہ حساب کتاب۔ اچھا مغل صاحب، جیہڑے آ سر عمر صاحب ہوری نیں، ہاں۔ ایہناں دے بارے کی خیال نیں؟ ماشاءاللہ پرنسپل ہیگے نیں اپنا القلم اکیڈمی دے۔ اچھا۔ ماشاءاللہ ایہناں نے بہت زیادہ بچیاں تے محنت کیتی ہے، بڑا اچھا سٹاف دتا ہے، کوئی ایہناں دی کمپلین نہیں ہے کہ کوئی بچہ ایہناں دی کوئی کسے گلوں کوئی گل نہیں، کوئی فیس دے معاملے چ بڑا کمپرومائز ایہناں نے کرنا ہوندا بچے the condition دیکھ کے۔ اس توں بعد ماشاءاللہ اکیڈمی بہت اچھی جگہ تے، جتھے مطلب کہ اپنا انسٹیٹیوٹ بہت اچھا ہے القلم دا۔ دوجا اوتھے جیہڑا نا قوانین بڑے اچھے نیں، مینز کہ بچیاں دی کیویں رکھنا ہے، سٹڈی کیویں آ، پیپر دی تیاری، منتھلی میٹنگ، ٹھیک ہے۔ مطلب کیویں پیپر ہوندے نیں، اوس حساب نال تیاری کراندے؟ ہاں، اوس حساب نال تیاری۔ اوہناں نے بچے نوں ایویں کر دینا کہ پیپراں چ جا کے اوہنے جو لکھنا ہے نا، اوہنوں اوہ چیز نہیں بھلنی ہے، ٹھیک ہے۔ اوہناں نے انج دے بچے تیار کر، ہاں، دھڑا دھڑ انج لکھنا جیویں ثواب دا کم۔ بہہ کے اکھاں بند کر کے۔ اکھاں بند کر کے، ایہہ سمجھ لو تسی۔ صحیح ہے۔ تے سر زاہد صاحب ہوراں دا کی خیال ہے؟ اوہناں دی کیا بات ہے، ماشاءاللہ، اسی آپ وی ایہناں کول پڑھے ہاں، ٹھیک ہے۔ تے گریٹ بندے نیں، مطلب کہ جیہڑا دنیا چ فی الحال میں اج تک سر زاہد ورگا پرسن نہیں دیکھیا ہے، ماشاءاللہ۔ اینے خوش اخلاق ہیگے نیں ماشاءاللہ، تے اکیڈمی دا اوہناں دا ہر بچہ اوہناں دی تعریف کردا ماشاءاللہ۔ سر عمر دے وی کہندے، لیکن جیہڑے سر زاہد ہیگے نیں ماشاءاللہ، اوہناں دی تے کیا بات ہے۔ تھوڑا جیہا نا اوہ غصے دے مالک نیں۔ کیا بات ہے۔ نہیں، غصہ تے سارے چ ہوندا، لیکن تھوڑا غصہ کردے نیں، جلدی غصہ کر لیندے۔ ہاں، سر زاہد ماشاءاللہ اگلے بچے نوں سمجھ جاندے نیں ایہدی کنڈیشن کیسی ہے۔ ماشاءاللہ اوہناں دے میرے کول بول ہی نہیں ہے کہ اوہناں دی میں تعریف کر سکاں۔ انج دے ماشاءاللہ نا ہیگے نیں۔ لیکن سر زاہد مینوں دلوں نا خوش کردے نیں۔ ماشاءاللہ۔ چلو جی، اچھی گل ہے۔ دیکھو جی، بچے نوں جے استاد نے بچے نوں سمجھنا تے بچے نے استاد نوں سمجھنا، اوہنوں سمجھ آ جائے گی جی، ایہہ حساب کتاب ہی گل ہے۔ ماشاءاللہ ہر وار اپنا پوزیشن ہولڈر ہوندے نیں، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ چھوٹے سکول وی کھولیا، القلم سکول جیہڑا صبح ٹائم چلدا ہے، اس توں بعد اکیڈمی شام چلدی ہے، ٹھیک ہے۔ مطلب سارے پروسیجر جیہڑا ٹوٹل ہے نا، بہت اچھا ہے، بہت اچھا ہے۔ ٹھیک ہے، اگر 6 سال ہو گئے نیں۔ ہاں جی، ہاں جی، بے شک۔ 6 سال ہو گئے نیں، ماشاءاللہ بڑا بچہ وی کوئی ودھ گیا ہے۔ کوئی رب نے عزت ہی بڑی دے دتی۔ بے شک، ہاں جی۔ میں ماشاءاللہ جے میرے وی بچے اگر پیدا ہون تے میں تے القلم ہی پڑھاواں انشاءاللہ۔ صحیح۔ ماشاءاللہ ٹیچر بڑے اچھے نیں، کوالیفائی ہیگے نیں۔ اچھا۔ ڈسپلن دا بڑا رول ہے، بڑا اچھا ہیگا اوتھے۔ صحیح۔ اچھا مغل صاحب، اگر تسی اجازت دیو تے کیہڑا اوہناں القلم والے اکیڈمی والے اک دتا ہے فاؤنڈیشن دا کم۔ اچھا۔ اگر تسی کہو تے اوہدے بارے گل کر لئیے۔ جی، کیوں نہیں، دسنی چاہیدی ہے۔ ایہناں اسے تے تاں اسیں تے بنانے آں، چلو جی، ساڈے جیہڑا پیغام ہے دوجے لوکاں تک وی جا سکے، اچھی گل ہے۔ تاکہ اسی کسے دی غریب بندے the help کر چھڈیے۔ تسی بڑا اچھا کوئسچن کیتا ہے تے مینوں میں کرنا وی سی، لیکن تسی آپ وی کر لیا۔ تے ماشاءاللہ اوہ وی چلدے ہوئے ماشاءاللہ 2018 چ شروعات کیتی سی ماشاءاللہ ایہناں نے۔ ماشاءاللہ۔ تے اس توں بعد چلدے سال ماشاءاللہ رمضان وچ راشن وغیرہ اپنا لوکاں دے گھر اسی آپ اپنے ہتھاں پہنچاندے آندے رہے ہاں، ٹھیک ہے۔ اچھا، رمضان افطاری وی دیندے رہے؟ ماشاءاللہ افطاری اسی کروائی دی، ماشاءاللہ اسی دو واری افطاری کروائی ہے ماشاءاللہ۔ تے ماشاءاللہ کافی بے بہا، ٹھیک ہے۔ میں مینز کہ اسی 500، 600 بندے دا انتظام کرنے آں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اس توں بعد کوئی اپنا گھر ہیگے نیں 15-20 گھر، جنی ساڈی استطاعت ہوندی اے۔ اس توں وڈی گل اے، جنے بچے کم کردے نیں ماشاءاللہ سارے سٹوڈنٹ ہیگے نیں، کوئی کم نئیں کردا اے بھٹی صاحب۔ اپنا پڑھدے نیں، اوتھے ای پڑھدے نیں، اوہ جیہڑی اوہناں نوں پاکٹ منی ملدی، اوہنے چ اوہناں نوں دینا ہوندا ماشاءاللہ۔ ٹھیک اے۔ ماشاءاللہ، کجھ اللہ دے نیک بندے ای بڑے نیں۔ بے شک، بے شک جی۔ دیکھو، اسی جیہڑی گل کرنی، اوہناں نے ماشاءاللہ ساڈے نال چلنا اے۔ ہاں جی۔ بلا لوث، اوہناں نوں کسے چیز دا بینیفٹ نئیں اے کہ سانوں جگہ ملے گی، ایتھے ایہہ ملے گا، ایہہ ملے گا، اوہناں نوں کوئی ایہہ چیزاں نئیں اے۔ لیکن اوہناں لالچ نئیں اے، بس لالچ نئیں اے۔ بے شک۔ اور صلہ تے اللہ نے دینا وے، ٹھیک اے۔ اوہنے دنیا چ وی دینا تے آخرت چ وی دینا ہیگا، ٹھیک اے۔ لیکن اوہ رب نے اک وعدہ کیتا۔ وعدہ کیتا وے، ماشاءاللہ۔ سب نوں دینی رب نے۔ جے شادی ویاہ دا ہووے سسٹم بھٹی صاحب، اوہ کریدا اے، ٹھیک اے۔ اچھا۔ اس توں بعد سامان وغیرہ وی دیندے۔ سامان وغیرہ وی دئی دا اے، ٹھیک اے۔ شادی the system ہوئے، سامان دے تا، پیسے دے تے، روٹی بنا تی، ٹھیک اے۔ اس توں بعد غریباں دے گھر جیہڑے استطاعت رکھدے نیں، ٹھیک اے، اوہناں نوں اسی راشن پہنچا دئی دا اے، پیسے پہنچا دئی دے نیں، ٹھیک اے، جنہاں ضرورت مند ہوئے، ٹھیک اے۔ ماشاءاللہ کرونا سی، ماشاءاللہ بہت وڈا کم کیتا اوہدے چوں، ٹھیک اے، بہت وڈا۔ سانوں امید نئیں سی، لیکن اسی اوہ ماشاءاللہ کیتے نیں، ٹھیک اے۔ تے ماشاءاللہ ایہناں دے اونر ماشاءاللہ سر ماہر صاحب نیں، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بہت ای اچھے نائس پرسن ہیگے نیں، ساڈے ٹیچر وی نیں، لیکن ساڈے ویلفیئر دے اونر وی ہیگے نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ، جیہڑا میں سنیا سی مغل صاحب، ایہہ جیہڑا سیلاب آیا سی، جیہڑے لوکی اینے ہوئے نیں، اپنے بے گھر ہوئے نیں، ایہناں واسطے ماشاءاللہ میں نئیں، ماشاءاللہ، ماشاءاللہ بہت زیادہ اسی آپ نال گئے ہاں، ڈونیٹ کر کے آئے ہاں ماشاءاللہ اسی۔ اچھا۔ تے اوہ وی تہانوں بیان کراں گے، تہانوں ویڈیو شیئر کراں گے ایہدیاں وی، انشاءاللہ تصویراں وی شیئر کراں گے، ہر چیز شیئر ہوئے گی تہانوں۔ تے انشاءاللہ، ہاں جی، ہر چیز اے تہانوں شیئر وی کراں گے تے تہانوں تسی لائک we کرنا اے تے کمنٹ وی کرنے اوتھے، تے اپنا حصہ وی نال نال اپنا کرنا لازمی، ٹھیک اے۔ باقی بھٹی صاحب، بہت ای اچھا ایکسپیرینس رہیا ساڈے نال، بہت ای اچھا۔ اسی ماشاءاللہ تونسہ شریف گئے ساں تے اسی اوتھے دیکھ کے آئے آں جتھے بندہ ای نئیں گیا اے، ٹھیک اے۔ اسی گڈی کھڑی کر کے جنی ایتھوں اسی جانے آں نا کامونکی، ٹھیک اے، اینا اسی سفر کرنے آں موٹر سائیکل نال۔ اچھا، میں سنیا سی اوتھے انج وی کوئی بندہ جاندا سی تے جیہڑے بندے سی اوہ لٹ لٹ کے تے واپس گھر چھڈ۔ ہاں جی بھٹی صاحب، اسی جا کے فاروق آباد دے ماشاءاللہ بزدار ہیگے نیں، ایس ایچ او، ٹھیک اے۔ اچھا۔ تے اوہناں نے ماشاءاللہ ساڈے نال بڑا تعاون کیتا، ٹھیک اے۔ اوہناں نے ساڈے نال گڈی بھیجی، ٹھیک اے، نال ملازم بھیجے تے اوہناں نے سانوں پروٹوکول دتا، جا کے راشن دتا۔ فیر اسی جیہڑے گھراں چ جیہڑی بستیاں ہیگیاں سی اوتھے، تے اسی اوہ بستیاں چ جا کے راشن روشن دتا۔ اسی ماشاءاللہ گھٹ سوں گھٹ بستیاں چ نا کوئی پنج چھ بستیاں نیں جنہاں چ 250، 250، 300 بندہ رہندا سی اک بستی چ، ٹھیک اے۔ کجھ چھوٹیاں وی سی، کوئی وڈیاں وی سی، ٹھیک آ۔ ماشاءاللہ اسی ساریاں دیکھ کے آئے آں۔ پانی سی، کپڑے سی، جتیاں سی، کھان پین دا جنا راشن سی نا، اوہ ٹوٹلی سی، رس، اے ٹو زی، جیہنوں کہندے نا، تے جیہڑے اک عام انسان واسطے یا خاص انسان واسطے چیزاں یوز ہوندیاں نیں نا، اوہ ساریاں یوز ہوندیاں سی اوہدے وچ، ٹھیک اے۔ صحیح۔ اچھا مغل صاحب، ایہہ وی گل اے نال، جیہڑے تسی اوتھے ٹرک لے کے گئے جے۔ ہاں جی۔ ٹرک تے دتا سامان یا تسی اوتھے جا کے کوئی ہور وغیرہ؟ نئیں، اسی جتھے ٹرک لے کے گئے سی نا، ٹرک تے اسی ایتھوں لے گئے ہاں تونسے شریف، ٹھیک اے۔ اوتھے جا کے سانوں ماشاءاللہ اوہناں نے، تہانوں اوتھے بلوچ ہیگے سی، ٹھیک اے، اوہناں ماشاءاللہ بڑا تعاون کیتا ساڈے نال۔ اوہناں نے سانوں چیزاں چوزاں دتیاں، گڈیاں، ٹھیک اے، سانوں بائیک دتی، اسی جا کے وزٹ وزٹ کیتا۔ فیر اسی اوہناں دے نال گل بات کر کے اوہناں کول، کہ اوہناں کول گڈیاں ہیگیاں سی، ٹھیک اے، ایہہ چیزاں ہیگیاں سی۔ اوہ اوتھے رہائشی سی۔ آ رہائشی سی۔ اوہناں نے فیر سانوں ٹرالیاں دتیاں تاکہ اسی اوتھے تک دے گئے۔ تے اوتھے اینا سیلاب آیا سی، تقریباً 12-12 فٹ جیہڑا ٹوٹل سی نا، اوہ خالی مٹی آئی ہوئی سی، ٹھیک اے۔ 12-12 فٹ تے اس توں اتے پانی سی۔ تسی سوچو کنا اے، تے اوہدے نال پتھر وی تھلے آئے ہوئے سی، ٹھیک اے۔ پتھر جیہنوں کہندے نیں، پتھر تھلے آ۔ اوہدے کول ای کوہ سلیمان دے پہاڑ سی نا، تے اوتھوں سارے پانی تھلے، نال ای بارڈر سی، مین کہ جیہڑا پانی دا پل ای گاڑی، اوتھوں سارا پانی تھلے آیا ہویا سی۔ صحیح۔ باقی بھٹی صاحب، بڑا اچھا ایکسپیرینس رہیا سی اوہ وی، تے اللہ نے بڑا ساتھ دتا، لوکاں نے وی بڑا ساتھ دتا، تے ماشاءاللہ ساریاں نے تعاون کیتا ماشاءاللہ، بسترے سردیاں دے، گرمیاں دے، سارے، کیونکہ سردیاں آ رہیاں سی، تے باقی نقصان بہت زیادہ ہویا سی بھٹی صاحب اوتھے، بہت زیادہ۔ ہن تے سردیاں وی آ گئیاں نیں، ہن پتہ نئیں کیویں گزارا۔ پتہ نئیں، اللہ پاک اوہناں دی آسانیاں پیدا کرے۔ جیہڑی ساڈیاں ویلفیئراں ہجے وی کم کر رہیاں نیں، اللہ پاک اوہناں نوں ہور توفیق دے کم کرن دی، تے اللہ پاک ساڈے وی حوصلے بلند کرے تے اوہناں دے وی حوصلے بلند کرے، کیونکہ بڑی میں سنیا دعوت اسلامی والے جیہڑے نیں، ہجے وی بڑا کم ماشاءاللہ۔ ماشاءاللہ بہت زیادہ۔ جے سب توں زیادہ کرونا چ، جے اپنا کرونا کہہ رہے آں، سیلاب دا جیہڑا سسٹم سی نا، سب توں زیادہ دنیا چ ایہناں نے کم کیتا اسلامیہ، دعوت اسلامیہ نے، ماشاءاللہ۔ دعوت اسلامیہ تے تحریک لبیک والیاں۔ ہاں، تحریک لبیک، ماشاءاللہ، اوہناں دا بڑا کم اے لبیک والیاں دا، ماشاءاللہ۔ تے اللہ پاک ساریاں نوں ترقیاں تے کامیابی عطا فرماوے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ تے اگے پروسیجر جاری ہے، ٹھیک ہے۔ تے اللہ پاک حوصلے بلند رکھے جی بٹ صاحب۔ اچھا مغل صاحب، آخری تہاڈے کول سوال کرنا چاہنے آں، جیہڑے سر معاذ صاحب ہوری وی نیں۔ ہاں جی۔ سر معاذ صاحب ہوراں دا میرے خیال نال سب توں زیادہ ایہناں دا ہی ہوندا وچ حصہ ہوندا ہے، یا ایہناں دی سب توں زیادہ جیہڑے کاروبار کم کم کردے نیں، میرے حساب نال سب توں زیادہ ایہہ کم کردے نیں نا۔ نہیں، ماشاءاللہ، جدوں اونر ہون تے اوہناں نے فیر تاں کنٹرول کرنا ہی ہے نا۔ کنٹرول کرنا تے کوئی نہ، اوہناں the control which. ہاں، ماشاءاللہ، سارا کنٹرول اوہناں دے ہتھ چ ہی ہیگا تے اوہ سارا جیویں اوہناں دی سانوں میٹنگ ہوندی، میٹنگ توں بعد اسیں ماشاءاللہ کر کے سارا کم کم کر کے تے اس توں بعد جیہڑا ساڈے کم ہونا اسیں اوہ کرنا ہے، ٹھیک ہے۔ صحیح ہے۔ اوہناں نے جو کہنا، رمضان، ماشاءاللہ، رمضان چ راشن سپیشل۔ اچھا، اج کل وی دے رہے جے تے نہیں؟ اج کل وی ماشاءاللہ دے رہے آں۔ جیہڑے زیادہ مستحق اسیں پیسے دے رہے آں اوہناں نوں، جیہڑے گھر کچھ وی نہیں بن رہیا، اوہناں the father نہیں ہے، ماں نہیں، مطلب کم کر، گھراں چ کم کردے نیں، یتیم بچے نیں، ٹھیک، اوہناں دے گھر اسیں پہنچا رہے آں۔ صحیح ہے۔ ہاں جی۔ چلو مغل صاحب، اللہ خیر کرے۔ ہاں۔ اللہ سوہنا، جیہڑے سانوں ویکھ رہے نیں، اللہ سوہنا ایہناں نوں ہدایت دے۔ انشاءاللہ، آمین، آمین۔ ایہہ وی ساڈی ہیلپ کرن۔ آمین۔ کیونکہ اسیں رب دی رضا واسطے دینے آں، اسیں کسے نوں کوئی دکھاوا نہیں کردے۔ بے شک۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، اسیں ایہدی وجہ توں نہیں ویڈیو بنا رہے۔ اسیں بس ویڈیو بنا رہے آں رب دی ذات واسطے، بے شک۔ تاکہ لوکاں دا زیادہ توں زیادہ بھلا ہو رہے۔ ہاں۔ دھیان جیہڑا تعاون۔ ساڈے پلاں والیو، تسیں ساڈا چینل سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، شیئر کرنا ہے۔ تسیں سانوں لازمی دسنا ہے کمنٹ دے وچ ساڈی ویڈیو تہانوں کیویں دی لگدی ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔